أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. انا نحن نزلنا الذکر وانا له لحافظون. صدق اللہ العظیم. تمام قسم دی تعریفات، تمہیدات، تمجیدات اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و بابرکت واسطے، جو میرا اور تواڈے سارے دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش ہے. غوث اعظم اور پوری کائنات نو پیدا کرنے والا اللہ ہی دی ذات ہے. او دی ذات اندر، صفات اندر، قدرت و کمالات دے اندر اس دا کوئی شریک نہیں. وہ اکیلا ہے. درود و سلام آمنہ دلال امام کائنات احمد مجتبی، احمد مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبوں اور ساتھیوں، پہلی بات یہ وے، نہ تے میں یزدانی ہاں اور نہ ہی میں ربانی ہاں. میرا ایک سادہ جہا نام ہے حافظ عبید اللہ بن حافظ محمد ریاض. بہرحال اللہ پاک بھائی حافظ مجیب الرحمان صاحب دی محبت نو قبول فرمائے. میں اپنی بات دا آغاز کرن تو پہلے مبارکباد دیاں گا تاڑے اس جامعہ دے مدرس اور امام حضرت مولانا قاری کلیم اللہ شاکر صاحب نو، کہ جنہ دے دو بیٹیاں نے اس جامعہ دے اندر قرآن حفظ کیتا ہے، حافظ انوار اور حافظ محمد حسان. اور تسی سارے اس گاؤں والے اس مبارک باد دے مستحق ہو کہ اللہ پاک نے تواڈے اس علاقے دے اندر اپنے دین دا مرکز تواڈے کولو بنوایا ہے. اور میں دل دیاں اتھا گہرائیاں وچوں یہ دعا گو ہاں کہ اللہ اس ادارے نال جنہ لوگاں نے تعاون کیتا ہے، اگر کوئی دنیا تو ٹر گیا ہے، اللہ او دی قبر نو جنت دا باغ بنا دے. اور جیڑے معاونین حیات نے، اللہ پاک انہاں دے مال جان دے اندر، کاروبار دے اندر خیر و برکتاں عطا فرمائے، اور آن والیاں زندگی دیاں ہر مشکلات نو اللہ دور فرما دے. اج دے اس پروگرام دے عزیز، مکرم اور سربراہی کرنے والے محترم جناب قاری عبد الرحمان خلیل صاحب اگے گزارش ہے کہ اگے آ جاؤ، اگے تشریف لے آؤ، مہربانی ذرا، جزاک اللہ، آ جاؤ اگے. اللہ رب العالمین نے قرآن پاک ایک ایسی کتاب اپنے آخری نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائی ہے. پوری توجہ دے نال بات نو سماعت فرمانا، اور میں انشاءاللہ چند منٹاں دے اندر اپنی گفتگو نو اختتام دی طرف لے کے جاواں گا
کیوں میرے تو بعد ہر دل عزیز فاضل نوجوان واعظ خوش الحان حضرت مولانا امین حیدری صاحب تشریف فرما نے اللہ پاک میرے اس بھائی نوجوان دا آنا سفر کر کے اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ قرآن پاک دی مجلس ہے اور تکمیل قرآن پاک دے موقع تے اس مجلس دا آغاز کیتا گیا ہے۔ قرآن پاک ایک ایسی کتاب ہے کہ جیڑا بھی اس قرآن دے نال جڑ جائے رب العالمین اس انسان نو دواں جہاناں دے اندر عزتاں عطا فرما دیندے نے۔ اے دے مطابق میں اپنی گزارشات نو تواڈے گوش گزار کرن دی کوشش کراں گا۔ رب العالمین نے قرآن پاک دا ایک چھوٹا جہا تعارف کروایا ہے۔ کیا ساڈا یہ سوال بنتا ہے اللہ ایک کتاب اتنی اعلیٰ، یہ بڑی مقام والی، بڑی شان والی، یہ آواز کھولو ذرا تھوڑی، بڑے شان والی، بڑے مقام والی اللہ سونے کیا اس قرآن پاک نو انسان تو پہلے بھی کسی اور مخلوقات تے تساں اینو نازل فرمایا ہے یا پیش کیتا ہے؟ فرمایا ہاں میرا قرآن پاک پڑھ لو تو انو پتہ چل جائے گا کہ رب العالمین نے انسان تو پہلے اس قرآن نو پہاڑاں تے نازل کیتا، زمین تے نازل کیتا، آسمان تے پیش کیتا، لیکن اس قرآن دا ذمہ کسے نہیں اٹھایا، اس نو اٹھایا تو صرف اور صرف انسان نے اٹھایا۔ آؤ نظر اللہ ذوالجلال والاکرام دا قرآن۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ڈر ڈر کے کہن دیو خیر تے ہے وے، ماشاءاللہ اللہ دے گھر دے اندر آئے ہو، نبی پاک دے اتے درود پڑھن دی تے تہاڈی آواز بلند ہو جانی چاہیے اور تسی خوش ہو جاؤ، کملائے نہ بیٹھو بلکہ خوش ہو کے درود پاک پڑھو۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس قرآن پاک دے بارے اینا دنیا کائنات والے انو میرا قرآن پڑھ کے سنا دیو۔ فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ ترجمے پہ غور فرمانا۔ فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ، اسا اس قرآن نو فرمایا اسا آسمان تے پیش کیتا، عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اس قرآن نو زمین تے پیش کیتا، وَالسَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ
پھر اس قرآن نو اسا پہاڑاں تے پیش کیتا فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا فرمایا انہاں آسمان تے زمین تے پہاڑاں نے اٹھان تو انکار کر دیتا ہے۔ اللہ پھر اعلیٰ کلام اس قدر قرآن پاک جتنی بلندی والا ہے اے دے لڑکے لگ جائے تے انہوں بھی بلندیاں مل جاندیاں نے۔ آخر کار کدے حصے آیا ہے؟ فرمایا وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ انہوں اٹھایا تے انسان نے اٹھایا۔ فرمایا اس قرآن دی برکت نال میں قرآن دے اس شان تے عظمت دی وجہ تو میں انسان نو عظمت عطا کر دیتی ہے، دنیا تے مقام عطا کر دیتا ہے۔ میں انسان نو جنہیں قرآن نو سینے نہ لایا، اس قرآن تے توجہ کی تھی، اس قرآن نال یاری لا لئی ہے نا، فرمایا میں اس بندے نو دنیا کائنات دیاں عزتاں عطا کر دیتیاں نے۔ اسی سمجھنے عزت صرف پیسے نال مل دی ہے یا اللہ کوئی عہدہ ہوئے او دے نال سانو عزت مل دی ہے، جدے نال کوئی 4 گن مین ٹر دے او بندہ بڑا دنیا تے ٹھاٹ باٹ والا ہوندا ہے۔ اسی انہوں عزت دے وقار والا سمجھنے یا جدے کول کوٹیاں بلڈنگاں سے آدھا ہو، جدے کول کاروبار سے آدھا ہوئے، مالو بنا سے آدھا ہوئے نا، ساڑی نظر دے اندر عام دنیا دے معاشرے اندر انہوں افضل تے عزت والا سمجھیا جاندہ ہے۔ او میں چند منٹاں دے اندر دسا اللہ نے عزت دے وقار اصل دے اندر کنوں عطا کیتا ہے۔ فرمایا جیڑا بندہ اس قرآن اپنے اوپر نافذ کر لوے، قرآن دے نال محبت کرن لگ پوے، میں اس بندے نو دنیا آخر دیاں پلائیاں عطا کر دینا ہوا۔ آؤ نظرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی سن دے جانا۔ آپ فرمان دینے خیرکم من تعلم القرآن، آواز نہیں آئی صحیح طرح، محبت لے کے بیٹھو قرآن اور حدیث دی انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا، ایمان تازہ ہو جائے گا۔ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، اور عزت والا کنو آکھے ہے؟ آمینہ دلال علیہ السلام نے عزت خیر والا کنو آکھے ہے؟ آمینہ دلال علیہ السلام جی ایتھے دنیا تے لوگ بڑیاں ڈگریاں لئی پھر دینے، کوئی جناب کالج دی ڈگری لئی پھر دائے، کوئی یونیورسٹی دی ڈگری لئی پھر دائے، کوئی MBBS دی ڈگری لئی پھر دائے، کوئی ٹیچر دی ڈگری لئی پھر دائے، کوئی انجینئر دی ڈگری لئی پھر دائے۔ سونیا محبوبہ لوگ اینو بڑا عزت والا سمجھ دینے، جڑا استاد کالج دے اندر پڑھان والا ہے لوگ انو بڑا خیر تے عزت والا سمجھ دینے نا۔ فرمایا دنیا کائنات والے ہو، انہوں عزت والا قرآن نے نہیں آکھیا، انہوں عزت والا آمینہ دے لال نے نہیں آکھیا، بلکہ عزت والا بندہ کون ہے؟ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا قرآن پڑھن والا اے عزت والا اللہ دی نگاہ اندر، مصطفیٰ دی نگاہ اندر، قرآن پڑھن والا، قرآن پڑھان والا، قرآن سکھن والا، قرآن سکھلان والا۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دنیا جہان دے اندر عزت عطا فرما دین دینے۔ اللہ کیویں عزت عطا کر دین دینے؟
میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، فرمایا ایک بچہ گھروں تر پیندا ہے، اے توتلی جی زبان والا چھوٹا جہا بچہ اینو منہ صاف کرن دی ہے جے صحیح طرح جانچ کوئی نہیں، قرآن پڑھن واسطے مسجد دی طرف تر پہ ہے، اللہ نے پہلا احساس کی عطا کیتا ہے، فرمایا ایک کروں ٹر پہ آئے، مسجد دی طرف آ رہے ہیں، مدرسے دی طرف آ رہے آئے، آسمان دے نورانی ملائکہ اس طالب علم دے پیرا تلے اپنے پر بچھا دین دینے، نورانی ملائکہ اے دے پیرا تلے اپنے پر بچھا دین دینے۔ اور دوسری احادیث ہے، آپ فرمان دینے پانی دے اندر مچھلیاں اس طالب علم واسطے دعاواں کر دیا نے، اے دے واسطے دعاواں کر دیا نے، اے دے خیر واسطے، اے دے عزت دے بلندی دے مرتبے واسطے دعا کر دیا نے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی ہے، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما، دنیا کائنات والو اس قرآن نو پکڑ لو، اینو پڑھنا شروع کر دو، ایدے اتے عمل کرنا شروع کر دیو۔ آمنہ دلال علیہ السلام جی پھر ملے گا کی؟ فرمایا اللہ یرفع بہذا الکتاب اقواما، اللہ توانو دعا جہانا تے عزت عطا کر دیں گے، بلندی عطا کر دیں گے۔ اب ویندے نہیں جے رب نے مقام کیویں عطا کیتا ہے، اللہ نے شان کیویں عطا کیتا ہے۔ بچہ پاویں کسے ماڑی برادری دا ہے، انہاں کول پیسے کوئی نہیں نا، انہاں کول کوٹھیاں کوئی نہیں ہے، انہاں کول بالو سر کوئی نہیں نا، ایدہ باپ کوئی ڈی ایس پی نہیں ہے، ایدہ باپ کوئی اچھے عہدے والا نہیں نا، اللہ نے ایدے سینے اندر قرآن دی دولت عطا کر دیتی ہے۔ نماز دا ٹائم ہوئے ہے، اے بچہ حافظ قرآن ہے، اس قرآن دی عظمت دی وجہ تو اللہ نے مصلی رسول عطا کر دیتا ہے۔ انہیں بچہ قرآن پڑھن والا مصلی رسول تے کھلوتا ہے، ایدے پیچھے بڑیاں بڑیاں ڈگریاں والے نے، ایدے پیچھے بڑے بڑے عہدے ستارداں والے نے نا۔ نماز دا ٹائم ہو گیا ہے، اللہ ذوالجلال و اکرام دی قسم ہے، ساریاں ڈگریاں والے پیچھے کھڑے ہونگے، حافظ قرآن مصلی تے کھڑا ہوئے گا۔ اللہ نے عزت عطا کیتی ہے، اللہ نے مقام عطا کیتا ہے، اللہ نے شرف عطا کیتا ہے۔ اور فرمایا حافظ قرآن کھڑا ہو جانا، اے حافظ قرآن قبلے وال منہ کر کے کھڑا ہو گیا ہے، اے اندر اللہ اکبر ہاتھ بن کے قیام اندر کھڑا ہو گیا ہے، اور سارے پیچھے کھڑے ہو گئے نے۔ اللہ دی طرفوں آواز ہوندی ہے، جب تک حافظ قرآن رکوع اندر نہ جائے تساں رکوع اندر نہیں جانا۔ ہن تسی یہ دے متحد ہو گئے ہو، تسی متحد ہو گئے ہو، مسجد دے اندر آ کے نماز اے دے پیچھے پڑھنی ہے، اے رکوع کرے گا رکوع کرو گے، اے رکوعوں اٹھے گا رکوع تو اٹھو گے، اے سجدے اندر جائے گا تسی سجدے اندر جاؤ گے نا۔ آمنہ دلال دا فرمانے گرامی ہے، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ عزت دے مقام دی گل ہو رہی ہے،
قرآن دی وجہ تو ہو رہی ہے نا میں ادنا جا ایک طالب علم کتھے میرا شہر نارنگ منڈی ہے نا مینوں جاندا کوئی نہیں پہچاندا کوئی نہیں لیکن اللہ نے میرے کولو ایک مسجد دی خدمت لئی ہے نا میں اس مسجد دی خدمت کر رہا ہوں وہ دے اندر نمازاں پڑھانا وا وہ دے اندر بچے پڑھانا وا وہ دے اندر قرآن پڑھانا وا نمازاں پڑھانا وا نا کتے لالے موسے دا گو ہیر اے حیلے دا نام ہے نا آسمان والے رب نے ایتے کھڑیاں کر کے مینوں بلایا ہے تے دس دیتا ہے نا حافظ انہاں نوں پڑھ کے سنا انہاں نوں میرے قرآن دی عظمت دستے صحیح نا فرمایا انہاں لوگاں نوں پتہ چل جائے ایتھے بھی آ کے تینوں عزت ملی ہے تے رب دے قرآن دی وجہ تو ملی ہے رب دے قرآن دی وجہ تو عزت ملی ہے نا دنیا تے اللہ عزتاں عطا کر دینے اور آخرت نو کیویں اللہ عزت عطا کرنگے آؤ ناظرہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد ذرا سارے مل کے درود دی چھل پا دیو صلی اللہ علیہ وسلم بچے بول دے ذرا سیانے بھی بولو صلی اللہ علیہ وسلم بیٹا ذرا تسی تھوڑا جا آواز مٹھا رکھو حضور علیہ السلام نے فرمایا ہے دنیا تے بھی عزت مقام ہے نا اور آخرت نو مقام کیے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ہے فرمایا سونے محبوبہ اللہ قیامت نو ساری انسانیت نو اکٹھیاں کرنگے نیک بھی اوتھے ہی ہونگے بد بھی اوتھے ہی ہونگے نا اس طرح صفاں لگ جان گیاں نیکاں دیاں بھی لگ جان گیاں بریاں دیاں بھی لگ جان گیاں چودھری بھی کھڑے ہونگے وزیر بھی کھڑے ہونگے مشیر بھی کھڑے ہونگے نا اس حیل بینڈ دے باسی بھی اللہ دی دربار اندر کھڑے ہونگے نا تے آواز آئے گی وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ اللہ واروں واری سارے آنو علیحدہ کر کے کھڑے کرن لگے نے نا فرمایا مجرم لوگ ایک پاسے ہو جان سخی لوگ ایک پاسے ہو جانا نمازی لوگ ایک پاسے ہو جانا یہ سارے جدو پاسے ہو جان گے تے آسمان والا رب آکھے گا فرمان گے یو قالو لصاحب القرآن کیسا اعزاز ہے حافظ قرآن یقال لصاحب القرآن حافظ قرآن کتھے نے اللہ جی حافظ قرآن سامنے کھڑے نے نا فرمایا انہاں نو میرے سامنے کھڑیا کر کے انہاں نو انہاں لوگاں تو علیحدہ کر دیتا جائے اللہ جی وجہ کی ہے نا فرمایا انہاں دے سینے اندر عرش والے رب دا کلام ہے انہاں دے سینے اندر عرش والے رب دا کلام ہے نا فرمایا اللہ دسنا چاہندے نے اسی قیامت نو بھی انہاں نو اعزاز دینا چاہنے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ عام لوگاں دیاں صفاں وچوں حافظ قرآن نو کڈ کے تے نورانی ملائکہ وچ کھڑے کر دین گے جتنے پیارے جبریل کھڑے نے اللہ انہاں سارے وچوں بلا کے تے نورانی ملائکہ دی صف اندر شامل کر دیں گے اور دسیا جائے گا آ میرے حافظ قرآن بندے نے نا انہاں دے چہرے چمک رہے ہون گے آسمان والے رب انہاں نو نور عطا کر دیں گے اور اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فرمایا انہاں دے والدین کتھے نے انہاں دے والدین نو اللہ ذوالجلال والاکرام سنہری تاج پہنا دیں گے خوش قسمت نے او والدین مینوں اللہ دی قسم ہے جنہ ماپیاں نے محنت کر کے اپنی اولاد نو حافظ قرآن بنا لیا ہے
خوش قسمت نے حافظ قرآن دے والدین جنہاں نو اللہ نے اے عزت آزاد بخشے آئے نا ہن اللہ ذل جلال والاکرام جنت دے اندر لوگاں نو پے دینے پے تے حافظ قرآن نو اپنے کول بلان گے اللہ فرمان گے حافظ قرآن گل تے سنتے صحیح جی اللہ جی کی گل ہے فرمایا کتے قرآن فلاں علاقے اندر پڑھنا سے تراویاں اندر پڑھنا سے فلاں مسلے تے کھڑا ہو کے پڑھنا سے جی اللہ جی قرآن ہوتے پڑھنا سا فرمایا جو قرآن دی تلاوت میں رب العالمین دے سامنے کرتے سینا واہ لوگوں کیسی عظمت ہے حافظ قرآن دی جتھے قرآن سنن والا عرش والا رحمان ہوئے گا ہوتے منظر ہی کیسا ہوئے گا اللہ سانو بھی تے ساڑیاں اولاداں نو قرآن دا حافظ بنا دے حافظ قرآن سامنے کھلوتا ہے تے رب فرما دے نے قرآن پڑھ دا جا تے جنت دیاں سیڑیاں چڑھ دا جا تے حافظ قرآن پڑھ دا ہوئے گا بسم اللہ الرحمن الرحیم میں آج ہی نے ایک حدیث دا مطالعہ کر رہا سا جے تو انسان دنیا تو ٹر جاندے ہے اعمال ختم ہو جاندے نے منقطع ہو جاندے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہے حافظ قرآن اللہ دے جنت وچ قرآن پڑھدا جائے گا جنت دے درجے چڑھدا جائے گا تے اللہ اوتھے بھی ایک ایک حرف دے بدلے اپنے حافظ قرآن بندے نو نیکیاں عطا کر دے جان گے جنت وچ بھی نیکیاں ایک اعزاز ہے جو اللہ نے حافظ قرآن نو عطا کرنا ہے حافظ قرآن نے قرآن پڑھدا ہے پیا تے رب العالمین دے سامنے کتے سورت بقرہ پڑھدا ہے کتے سورت العمران پڑھدا ہے کتے سورہ نساء پڑھدا ہے اس تو اگے سورتاں پڑھدا جاندا ہے نا آسمان والا رب ادا قرآن سنی جا رہا ہے فرمایا اس قرآن پڑھدا جا تے جنت دیاں سیڑیاں جنت میں جانا ہے نا انشاءاللہ جانا ہے انشاءاللہ سارے نہیں بولے جاپدا کہ تہاڈا مسجد چھڈن نو دل نہیں کردا جنت میں جانا ہے نا انشاءاللہ انشاءاللہ تے اساں اس جنت میں جانا ہے جدا دروازہ مصطفیٰ علیہ السلام نے کھلوانا ہے اے حافظ قرآن نو اعزاز ملنا ہے آؤ نا ذرا میں اپنی بات نو ختم کرا اختتام دی طرف لے کے جاواں اور ایک دعا کردا جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر نے حافظ قرآن دی بڑی عزت شان دسی ہے نا وقت اجازت نہیں دے رہا آؤ نا ذرا میں ایک گل کر کے اپنی بات ختم کردا جاواں اور میری دل دی دعا کی ہے میں پڑھدا رواں قرآن اللہ میری اے ہوئی ہے دعا اللہ میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دیاں نکلے جان اللہ آمین کہہ دیو تہاڈی جان نکل دی میرے واسطے دعا کر دیو اللہ قرآن پڑھ دیا ساڈی جان کڈ لوے میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ میں اللہ مینو علم دے وچ روانی دے اللہ مینو علم دے وچ روانی دے مینو ایسی خوش الہانی دے او مینو ایسا طرز بیانی دے جو سنے کہے سبحان اللہ
मैनू ऐसा तरज बयानी दे जो सुने कहे सुबहान अल्लाह। मेरे कुल गुनाह मुआफ करीम, साडे कुल गुनाह मुआफ करीम, मेरे गुनाहां दे दफ्तर साफ करीम। मैं बंदा तेरा पुलन हारा खां, बस आखर तेरा इंसान अल्लाह। मैं पढ़दा रवां कुरान अल्लाह, मेरी पढ़दियां निकले जान अल्लाह। बस ए होई ख्वाहिश मेरी ये, बस ए होई ख्वाहिश, आमीन कह दे अजे। बस ए होई ख्वाहिश मेरी ये, रोशन हो जावे मेरी कब्र दी टेरी ये। बस ए होई ख्वाहिश मेरी ये, रोशन हो जावे कब्र दी टेरी ये। बस आस अल्लाह मैनू तेरी ये, बस आस मैनू अल्लाह तेरी ये। होवे जन्नत वल फरमान अल्लाह, मैं पढ़दा रवां कुरान अल्लाह, मैं पढ़दा रवां कुरान अल्लाह। पढ़दियां निकले मेरी जान अल्लाह। बड़े खुशकिस्मत लोग हो जेड़े इस कुरान दी महफिल अंदर आए हो। अल्लाह कोलो दुआ है कि अल्लाह आज जिन्ने आए ने इस कुरान दी बरकत नाल साडे सारियां नू मुआफ फरमा दे, मुआफ फरमा के अल्लाह सानू सारियां नू पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा अल्लाह पक्का और सच्चा सानू ताबेदार बना के क़यामत वाले दिन मुस्तफ़ा दी अल्लाह हौज़े कौसर तो जाम नसीब फरमा के आप दी शिफात अता फरमा के जन्नत दा दाखला अता फरमा दे। सुब्हानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम।